موقع دے دے دھی بھاویں امیر دی ہوئے بھاویں غریب دی ہوئے دو موقع ایسے آوے دل دھی پیکیاں دا دروازہ دے دیئے جڑے دو موقع آندے عید آندیے دھی پیکیاں دا راوے دیئے جدہ ماروے دیئے دھی پیکیاں تو کفن منگ دیئے آئیس تو وڈی علی دی دھی دی تنو غربت کیا ڈساما عید آئی تا بابا مارا گیا کفن دیواری آئی علی دی دھی دے پیکے مک گئے حضرت اللہ ماں حسین فرصت قبول فرماوے اس میں تہیم یاد رانا جڑا پردہ ہوا ماں کو کفن پوائے مل گیا حسین کفن تواڈے علاقے دے وچ کوئی غریب تو غریب بھی مر جاوے بھائی سجاد عالم جی چار پائی تے جنازہ چڑھ دیا ہے مگر جڑے غریب تے بھی میت ہوے جنازہ چار پائی تے لے آندے ہیں جنازہ چار پائی تے چایا ویندا ہے اس ویران جنگل دے وچ میرے تے کر سوال کیا چار پائی ہائی میں پاک دربار کھلوتا جڑی علماء تو میرے میں سنیے جو برداشت کرو تو علماء دے جملے پڑھ چھڑا علماء نے فرمایا اگر منگاونا چاہونا جنت جو پلنگا سجدائی انہوں فرمایا نے منگایا بیرانے جنگل جو بے لکڑیاں جناب سجاد نے اکٹھیاں کی دیا